کامل خیال ورگا کسی دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسی دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ادھک سونا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ میرے محمد تو ادھک سونا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا عظیم کملا کسی بھی جنیا لال کوئی نہیں۔ جواب ملیا عظیم کملا کسی بھی جنیا لال کوئی نہیں۔ میرے محمد تو ادھک سونا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ حضرت بڑا پیارا مصرع آیا اور آپ حضرت کی سبحان اللہ بتائیں کہ حضرت کتنے عاشق بیٹھے ہیں، محبت سے دیکھیے گا کہ خدیجہ سونی بطول سونی علی بھی سونا حسین سونا، خدیجہ سونی بطول سونی علی بھی سونا حسین سونا، خدیجہ سونی بطول سونی علی بھی سونا حسین سونا، سونے دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں۔ سونے دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں۔ میرے محمد تو ادھک سونا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ ہزار یوسف دے حسن عاشق کروڑ موسیٰ دے منن والے، ہزار یوسف دے حسن عاشق کروڑ موسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسی دا عاشق بلال کوئی نہیں۔ میرے نبی دے بلال ورگا کسی دا عاشق بلال کوئی نہیں۔ میرے محمد تو ادھک سونا کسی دا حسن و جمال کوئی نہیں۔